السلام۔ وعلیکم السلام۔ کی حال ہے نا؟ ٹھیک۔ کوئی نویں تازی سنا دیویں۔ یار، نویں تازی ہے یار، جو بندہ میں ماڑا جیہا۔ اچھا۔ ہتھڑا آ میرا یار۔ اچھا۔ تے نال بندے ہن چنگے رجدے پجدے ہن۔ میں تاں ماڑا بندہ ہاں یار۔ ہاں۔ او قبضہ کریندے ہن یار میرے ہتھے تے۔ بندہ تینوں میں اک دسینا۔ اچھا۔ بندہ بڑا بدمعاش ہے۔ اچھا۔ توں اوندے کول وگ جا، او تیرا سارا کم سدھا کر دیسی۔ ٹھیک ہو گیا۔ چودھری کرام دین کرمو نوں جاننا ہے؟ ہاں، جاننا۔ بندہ چنگا ہے یار، میں سنیا ہے۔ بدمعاش ہے کہ کوئی نہیں؟ بالکل بدمعاش بندہ ہے۔ اوندے کول توں جاسیں نا، ہاں۔ او تیرا سارا کم سدھا کر دیسی۔ کی ہن نیت ہے؟ گل ہی کائے نہیں، میں چلدا ہنے۔ ہاں، نال لے کے جاواں؟ لے چل یار، ہتھڑا میرا توں لیندے پے۔ چلو ٹھیک ہے، تینوں لے جا۔ چل میں لے چل یار۔ آ جا۔ کوئی نہیں، اتھے نیڑے تک جاونا۔ کوئی مسئلہ ہی نہیں یار۔ باقی او جیہڑا بندہ ہے نا، اچھا۔ بہوں بدمعاش ہے۔ اچھا۔ دنیا بہوں ڈردی ہے۔ بس تے مینوں ایہو جیہے بندے دی لوڑ ہے۔ چل۔ تینوں اتنے چ ہتھ چل، چل، میں آنا، توں چل۔ میں منٹاں چ ویکھیں، توں جاویں تاں تیرا حیا ہی کریسی۔ ٹھیک ہو گیا۔ تیرے ورگے بندے دا نا، اچھا، بڑا حیا کردا ہے۔ بندہ بڑا چنگا ہے۔ بس تے آپاں وگے آں۔ چل ٹھیک ہے۔ بندہ بہت سخت ہے۔ اچھا۔ تینوں جیہڑا ہے نا، پیار نال گل بات کری۔ ٹھیک ہو گیا۔ ہاں، تیری گل من من جاسی۔ آہ ڈیرہ ہے چودھری صاحب دا۔ اچھا۔ آپاں اتھوں پہنچ آئے، اللہ اللہ خیر صلا۔ ٹھیک ہو گیا۔ منشی کدے مر گیا، منشی! لاہور آ۔ منشی صاحب نک تے کی کیتی کھڑا ہے۔ ٹھیک ہے۔ میں اکو بیٹھا رہنا، بندہ نہیں میرے کوئی دی۔ پتہ نہیں، میں ہتھ پلیت ہو جیسے میرے کول آئے تے۔ کی حالات پتہ نہیں انہاں بنیا۔ السلام علیکم۔ وعلیکم۔ کی حال ہے چودھری صاحب؟ ٹھیک ٹھاک۔ السلام علیکم۔ وعلیکم۔ ہور چودھری صاحب؟ جیہڑا بندہ ہے نا، اتھے آ، بہہ، میں نا یار، بہہ، اک گل کراں گے، بہہ۔ اچھا۔ خیر ہے، اینوں کی ہے؟ چودھری صاحب، ڈانگ بڑی رکھی ہوئی نے۔ اے جیہڑے لٹر پٹر ہوندے نا، اے، اچھا۔ چار سو انہاں واسطے رکھی اور لایا۔ چل ٹھیک۔ او بندے سدھے ہی نہیں ہوندے ایویں نا۔ اے جا، اے یار، بس چل، چودھری نال گل کریے۔ ہاں، ٹھڈے دماغ نال کریں چودھری نال۔ پٹے ہویا بہوں ہوندا ہے چودھری۔ ہاں بھائی، خیری آیا؟ صاحب، اک کم ہے تہاڈے نال پے گیا۔ ہاں، بول۔ یار، آتا ہے بندہ میں ماڑا جیہا۔ اچھا۔ دوئی پارٹی ہے بھاری، مینوں ہتھ چوں بھجیندے نے یار۔ کھول کے کہہ، کھول کے کہہ۔ کھوہندے نے یار۔ او کیوں لے کے دتا نے کھوہندے؟ اے ہن اللہ دی، اللہ جاندا ہے۔ ہاں۔ ہاں۔ بہرحال میں ہن آیا تہاڈے کول۔ اچھا۔ ہاں جی۔ چلدے بھائی، میری ہیلپ کرو۔ او باؤ، اسی ہیلپ تاں کریندے آں ماڑے بل، لیکن تیرا حالات ہی اوہو جیہا ہے۔ کریساں آئے۔ انہاں دی جرات تیرے ہتھ تے جو سے۔ باقی تھانہ جانے تے میں جانا۔ تھانہ نہیں اندر۔ باؤ، گل ہے، گل سن، گل سن میری۔ بندہ میرے کول، میں بندہ بہوں سخت جیہا۔ اچھا۔ میں کئی قبض لے، جے میرے نال بندہ آیا نا۔ ہاں جی۔ او ہبیار جیویں مثال ہے نا، اے انیر بولے ہویا اس بندے۔ اوئے۔ اچھا۔ اسی اوساں آئے، اسی ہک ہکڑی کر کے اتھوں۔ او بندے کو 70 بندے میری پپنی کرام دے۔ ٹھیک ہو گیا۔ تینوں پتہ ہے، میں بندہ بڑا عجیب جیہا، میں بندہ بڑا سخت جیہا۔ جتنے بندے آ جان، میں ککھ نہیں جاندا۔ بہرحال، توں ایمان دے سر، لیکن اک گل کریں، پولیس توں میں بہوں چالو جیہا بندہ۔ ٹھیک ہو گیا۔ تے قانون نال بندہ متھا نہیں لا، قانون ہوندا ہے جیہڑا نا، قانون قانون ہی ہے۔ بالکل۔ پولیس نوں توں روکنا۔ ٹھیک ہو گیا۔ باقی جتنے بندے ہوئے، کوئی فرق نہیں، میں اس بندے نوں سدینا تے اسی آ جاساں۔ بہرحال، اے مہربانی کرو چودھری۔ ہاں، صبح اسی آ جاساں تے قبضہ جانے تے اسی جانیے۔ لیکن بندہ پولیس دے کو سامنے ہو جاندا۔ آ یار، آ لے جا، لے جا۔ پولیس والے نوں لے جا، پولیس والے نوں لے جا۔ پولیس دے ہتھ متھا لگ گئی نا، پولیس تیری مالا جی تے زندگی سا یار۔ چنگا مینوں ملدا۔ وڈے وڈے بدمعاش کھا رہے پولیس۔ اچھا۔ وڈے وڈے بدمعاش پولیس کو کھا رہے۔ پولیس اتنے دے وچ ٹک بند رہندی بندے۔ توں کی جاننا شد؟ کمال ہے موڑ۔ ہاں؟ پولیس والے، پولیس والے۔ پولیس والے نال متھا لگے پتہ لگے۔ جا میاں، آج سوائل دی۔ ٹھیک ہو گیا، مہربانی چودھری۔ ہاں۔ اینوں موڑ میں لے جانا ہے۔ ٹھیک ہے۔ اوکے۔ ہاں، کوئی ڈرن دی لوڑ نہیں، بس چک سارا ہی آ گیا نا۔ تینوں پتہ میں ڈرن والا بندہ نہیں، اسی اج تک۔ ٹھیک ہے چوہدری صاحب، ہاں۔ ہاں۔ اوکے۔ اوکے۔ سلام سلوم لا لو، چلیے۔ لا لیا سلام سلوم۔ باجی آ چلیے۔ چلو چلیے۔ آ خیال نال جاویں، اینوں خیال نال لے جاویں۔ ایہہ کسے بال نوں ڈریسیں، معلوم ہوتا دربار توں اٹھی کے آیا۔ کوئی حالات نہیں اج، بندے بندے چبلاں مریندے، بندے چبلاں۔ اے چبلاں چو۔ ہیلو، ہاں، ہاں، کون بولینا؟ اچھا۔ آ مار بشیر نوں گھلی کھایا کر میرے کول۔ قبضے تے تاں نہیں گیا ہویا؟ آیا نا گل قبضے سا لڑیا، ایتھے قبضہ لڑنا اینوں گل ہی۔ ہاں۔ انہاں آکھیا کہ چوہدری کرمو دے ڈیرے تے آ ہنے ہنے۔ ٹھیک۔ توں مینوں پچھ تے کی لوں؟ آ کر یار ہنے میرے۔ ٹھیک۔ ہاں جی۔ اوندا منشی کل توں ویلا۔ چبلاں شروع ہو جاندے۔ آ مار بشیر، کی حال چال ہے؟ اے میرے منشی آ فون کیتا ہے ماں صاحب۔ او فون کیتا یار، جیہڑا ہے نا، او یار ایتھے قبضہ جیہا ہے، اک غریب جیہا بندہ ہے، احاطے ہی بیٹھا ہے۔ تے او قبضہ کوئی اس توں احاطے دا لیتا ہے۔ تے میں او ایتھے میرے کول، میں آکھیا اسی دوویں عاجز آں۔ میں کہیا بندہ بڑا سخت ہے ویلا۔ ہاں۔ سخت میں وی ہاں، لیکن میں توں ودھ سخت ہے۔ اتنے قبضہ لا لیساں، نہیں ٹھیک۔ ہاں، میں کہا اگوں چک سارا ہی آ گیا نا۔ ہاں۔ میں کہا اسی ڈرن والے بندے نہیں۔ ڈرن والے اسی ہاں ہی نہیں۔ میں کہا پولیس توں میں اونوں روک چھڈیا، پولیس توں۔ ہاں، پولیس۔ میں کہا پولیس نوں توں باؤ منت ترلا کر کے روک لینا، قبضہ جانے تے میں جانا۔ اک پولیس نال بس آپاں اڈا دکھانا۔ بس ٹھیک ہے، تے آپاں صبح جیہڑا اللہ خیر رکھے۔ ہاں۔ در کر سیڈ اپنی، آپاں اوتھے جاونا ہے۔ انہاں آکھیا صبح جیہڑا ہے نا، 8 وجے دا کھانا تساں میرے کول کھاونا۔ چلو اب۔ ہاں، تے اوتھے سارے اس تے آپاں 8 وجے اوتھے پہنچنا۔ پہنچی اسی ویلے دند کے۔ میں آلا تیرے دند دی نویں لوائے، دند تے نویں لواونے۔ گوشت کھاونا۔ آ جاویں دمی باغ جی۔ چل۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہاں۔ اسلیم اوئے۔ چڑویا آیا ہے؟ ہاں۔ او دیگاں شیگاں آکھ اونوں یار، اگاں جلدی کرے، دو ترے پکائے، چوہدری ہوری آون والے نے۔ پکدیاں پئیاں۔ ٹھیک ہو گیا۔ چوہدری ہوری بندے بڑے چڑھتا والے نے۔ بندے دو ہن صرف۔ اج قبضہ آپاں نوں لے کے دے کے جاسن۔ ایویں نہیں جاندے۔ السلام۔ وعلیکم السلام۔ چوہدری آئے کھڑے نا۔ اچھا۔ تے دیگاں دا انتظام سارا کیتا ہے؟ دیگاں بھائی پنج ست پکیاں کھڑیاں۔ چلو منٹ مار، منٹ مار، نیڑے نہ پڑے کھڑے۔ ٹھیک ہو گیا۔ ہور چوہدری صاحب، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ اے آتا قبضے والا ہے؟ آئی ہوئے، بالکل۔ اچھا۔ آ جاؤ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وہ بندے آ گئے ہن۔ خیر ہے؟ سب ٹھیک ہے جی۔ کوئی ڈرن دی لوڑ نہیں، اسی آ گئے ہاں۔ آ گیا انشاءاللہ۔ آ گئے آں، اے احاطے چ اسی ادوں جساں آئے، جدوں قبضہ اتھے پکا ہو گیا۔ ٹھیک ہو گیا، ٹھیک۔ اے کہ دیکھ کے اسی جساں آئے۔ ہن اسی کوئی عام جیہے بندے نہیں۔ صحیح۔ قبضے لڑے، بڑے بڑے قبضے لڑے ساں۔ اسی اللہ دے بندے، قبضہ، ایڈے ایڈے قبضے، جیہڑی آئے بندہ بیٹھے تے ہزار بلاواں۔ اچھا۔ بہوں قبضے دا لڑے۔ اوڈا نواونا تے پٹنے کسے نے۔ بلے۔ تینوں پتہ ہے کہ ہتھیار ہی ساڈے کول او پئے نا۔ ہاں۔ جیہڑے چلائی آ، مارو داڑ، ہاں۔ مارو داڑ کیتی آندی آ، مک کھاندے نہیں۔ ہتھیار آئے نا۔ میری ناڑی قدم ہی نہیں ہوندی۔ اے چوہدری صاحب، تھوڑا کس گل چائی والے ہو؟ ہور کیہڑا چاہے؟ اوئے اللہ دے بندیا، نماشاں تے چلائی دا۔ ہاں۔ تھکن ہے شاید۔ بندوقاں تے کھور آندیاں، گولیاں کھور آندیاں۔ صحیح گل ہے، صحیح گل۔ اے ہتھیار ہے ساڈے او۔ تے ڈرانے والے بندے نہیں، بندہ بڑا سخت ہے۔ چوہدری بڑا بلا بندہ ہے، ہاں۔ بندہ ترکڑا ہے۔ بندہ چنگا ہے۔ ہاں، پولیس روکی ہوئی ہے تساں؟ ہاں، روک سٹی۔ ٹینشن نہیں لینی پولیس۔ میں جانا۔ 70 بندہ آ جاوے، ڈاہ کدی نہیں دتی۔ ٹھیک ہو۔ کوئی جی دی چک سارا آ جاوے۔ پر لوڑ ہی کوئی ڈر۔ میں بیٹھا ہاں۔ ہاں۔ میں ہک میں تینوں دساں چودھری۔ ہاں۔ اے نہیں آون والے، دوآ حملہ ہن انہاں کرنا ای۔ اوئے آغا، اگے انہاں نوں چتواں دے متھے لائی ارے بیٹھا۔ میں اگے تینوں پتہ ہے، ماڑا بندہ ہکو بندہ سو میں۔ میں آیا۔ تے تہاڈی مہربانی ہے۔ آ یار کوئی، میں ہن آیا بیٹھا۔ انہاں جا کے اطلاع دے شا چودھری کرمو آیا بیٹھا۔ ہاں، بیٹھے۔ ایتھے جے کوئی وس جاوی تے دسی خبر۔ او پیادہ اڈا سٹیسی، او کدے جہاز اڈائیندا ہے۔ کو؟ آؤ چودھری۔ ڈرن دی لوڑ نہیں باؤ۔ اچھا۔ ہاں، میں آ گیا ہن، کوئی نہیں۔ نہیں، نہیں، میں نا، میرا حوصلہ ودھ گیا ہے۔ ہاں، کوئی نہیں۔ چودھری، بندہ بڑا ترکڑا توں لیاندا ہے۔ آئے، ماشاءاللہ، ویکھیا بخت اصلاً۔ آیا، بندوق رکھ چا۔ ویکھی۔ آ بندوق رکھ چا تے اک شاہ اتاں پیر کر لے۔ بس صاحب۔ ڈرن دی لوڑ نہیں۔ سر کر آیا میں آ دیگاں دی۔ کیونکہ سامان تھوڑے دا سامان پیا ہے آپاں کول دیگ دا، او وی انہاں پکائے۔ او کیہڑے ہتھ تے بنیندے؟ آ باہرلے اپنے دوئے ہتھ تے نال والا۔ اچھا، نال۔ دوئے تے۔ اچھا۔ ہاں۔ چلو میں سر کر آیا نا، بندیاں نوں نا پیار نال سمجھا، بندے نہیں گرم دماغ دے۔ چلو جا۔ آ چودھری رکی، آ چودھری رکی۔ او چودھری کھلو جا۔ او چودھری رکی۔ بچ گیا، بچ گیا۔ بچ گیا۔ اللہ کیتا، بچ گیا ہے۔ اللہ دے بندیا۔ روڑھ کے نکل۔ بس بھائی، او سونا مٹ گیا۔ میں نا۔ او مٹ گیا، میں پلاس دے، پلاس دے، پلاس دے۔ او چنگی پلاس۔ پلاس دے، رنی کدی ہے، بھجا، بھجا۔ پلاس انہاں روکی نہیں تے۔ او ہو۔ بھجاؤں میں۔ او نگے سے کیا میں انہاں آکھیا پلاس روکو۔ ہاں۔ پلاس روکو، انہاں پلاس روکی۔ میری جتی تھوئی رہ گئی۔ ہو ہو ہو۔ یار۔ بڑا بھجنے آئے۔ بہوں بندے۔ بڑا بھجایا۔ ہاں۔ او، بچ گیا اللہ۔ بچ گیا ہے۔ ہاں۔ ہاں۔ اوئے ہو ہو۔ بہوں بندے آ گئے۔ ہاں۔ ہاں۔ چنگا چودھری بندہ ہے یار توں۔ پلاس تاں مخالف پارٹی نوں پئی ہے بڑیا۔ تو ساڈی ریڈی کر سٹی ہے، بھجا، بھجا۔ میرا بھائی جی پیسے دیو، جیڑا میرا خرچہ ہویا سارا۔ صحیح ساٹیاں نے یار، تہاڈیاں جتیاں ہی مگر جتیاں وس نہ ساٹیاں۔ جتیاں سی وس نہ ساٹیاں۔ بھائی سارا خرچہ یار، گل نہ کر کھا جا، اچھا، گل کھانا سارا برباد ہو گیا۔ میں گل نہ کر کھا جا، گل نہ کر کران دے یار۔ چنگے تسی قبضے لائے۔ سانوں نگیر سٹیا، بھجا، بھجا۔ بھجا، بھجا کے نگیر سٹیا۔ میں تے ہٹ کیا بھائی، پولیس والا خیال رکھی، پولیس تو روکنا تو۔ پولیس تو کیڑی گلوں نہیں روکی؟ تو کیڑی گلوں نہیں روکی؟ اوئے یار، او تاں مخالف پارٹی والے آئے۔ تینوں میں آکھیا قبضہ تینوں لے کے دیساں۔ ہاں جی۔ اوئے اسی قبضہ لے کے دیون گئے آں اوتھے۔ اچھا۔ 70 بندہ آیا تے میری ببنی کراندے۔ ہاں۔ تو اے پولیس تو کیوں نہیں روکے؟ تو اے پولیس نوں روکنا کہ نہ روکنا؟ کیوں شورا؟ ہاں، اے تاں گل سچی ہے۔ پولیس روکنا کہ نہ روکنا؟ حق بندا۔ ہاں جی، پولیس تاں روکی ہوئی ہے آپاں۔ مڑ کیوں آئی؟ اے کیوں آئی؟ او یار، او تاں مخالف پارٹی نوں پئی ہے۔ ہاں؟ ہاں۔ او، مخالف پارٹی نوں پئی ہے۔ ہاں۔ ہم یہ بول گیا سی۔ چلو ٹھیک ہے، اسی موڑی صاحب لسا ہے، لیکن پولیس نوں ویکھ کے نا میرے نال او چال ہوندا جیویں نشئی پانی نوں ویکھ کے جیویں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو سبسکرائب ضرور کریں۔